السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَيَخِرُّونَ لِلْأَذْقَانِ وَيَبْكُونَ وقال تعالى في مقام آخر فَلْيَضْحَكُوا قَلِيلًا وَلْيَبْكُوا كَثِيرًا وقال النبي صلى الله عليه وسلم
ورجل ذکر اللہ خالیا ففاضت عیناہ۔ اللہ تعالیٰ نے انسان دی زندگی بڑی ہی پیاری اور خوبصورت بنائی ہے، اور انسان دی زندگی دے کئی ایک منازل، کئی ایک مراحل اللہ تعالیٰ نے بنائے نے۔ ان مراحل دی اندروں، ان منازل دی اندروں دو مراحل انسان دی زندگی دے اے نے کہ بعض دفعہ انسان خوش اتنا ہوتا ہے اور بعض دفعہ انسان غم زدہ اتنا ہوتا ہے۔ خوشی دے اندر آ کے انسان بڑیاں بڑیاں خوشیاں کردا ہے، بڑے بڑے پروگرام بناتا ہے۔ غم دے اندر آ کے انسان کئی دفعہ اتنا رو جاتا ہے کہ انسان انج سمجھتا ہے کہ میری آنکھاں دا پانی شاید ختم ہو جائے گا۔ انسان دی اکھ دے اندروں نکلن والے آنسو وہ بھی کئی طرح دے نے۔ بعض لوگ اکھ دے اندروں ہنجو بہاندے نے، آنسو نکال دے نے کسے دکھ دی وجہ تو، دنیاوی مال دی وجہ تو۔ میرے کل مال نہیں، غربت ہے، انسان اپنی غربت تو روندا ہے۔ بعض لوگ اپنے کسے یار تے سجم تے بیلی دی جدائی اندر روندے نے۔ بعض لوگ روندے نے تے صرف اور صرف ایک کوئی گل دل دے اندر ہوندی ہے کہ ساڈا رب ساڈے تے راضی ہو جائے۔ جڑے انسان دے اے قطرات نے نا اکھ دے اندروں نکلن والے کہ میرا رب میرے تے راضی ہو جائے، نبی پاک فرماندے نے اللہ تعالیٰ نو انسان دے جسم دے اندروں نکلن والے قطرات دے اندروں دو قطرے بڑے پسند نے۔ ایک او اکھ دے اندروں نکلن والا آنسو دا قطرہ جڑا رب دے ڈر تو نکلیا ہے، اور انسان دے جسم دے اندروں نکلن والا خون جڑا رب دے راہ دے اندر جہاد کر دیا نکلیا ہے۔ اے دو قطرے اللہ نو بڑے پسند نے۔ دعا کرو اللہ تعالیٰ سانو ایک قطرے بہام دی توفیق عطا فرمائے۔ حضرات محترم، آج دے خطبہ مسنونہ دے اندر چند ایسے واقعات، چند ایسے دلائل تواڈے سامنے ذکر کراں گا جنہ تو یہ بات واضح ہوئے گی کہ جنہ نے آنسو بہائے نے اللہ تعالیٰ نے انہاں دی قدر کتنی کیتی ہے، اور وہ جو پھر کم کر دینے اللہ تعالیٰ دی رضا ہوندی ہے، اللہ تعالیٰ دی خوشنودی ہوندی ہے۔ اور جدو اکھ دے اندروں ہنجو بہا کے رب نال گل کر دینے تو رب نو بڑا پسند لگدا ہے۔ آئیے ذرا غور کیجئے، توجہ کیجئے، میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میری سمیت سانو ساریاں نو ادتے عمل کرم دی توفیق عطا فرمائے۔ میرے یردساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ ابتر تے نادرون والا اللہ رب العزت دا قرآن بیان کر رہے ہیں۔ اللہ فرماندے نے فَلْيَضْحَكُوا قَلِيلًا وَلْيَبْكُوا كَثِيرًا، فرمایا او لوگ جڑے مسکران دے کم نے، روندے زیادہ نے، اللہ دی جڑے اکھ دے اندروں ہنجو زیادہ بہام دے نے اور مسکران دے کم نے، انہاں نو فائدہ کی ہوئے گا۔ نبی پاک علیہ السلام دا صحابی سیدنا حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دے کول آئے نے، آکے کہمدے نے سونیاں بڑائی پریشان ہاں، بڑائی دکھ دے اندر ہاں، بڑائی پریشانیاں دے اندر گھیریاں ہویا ہاں، محبوب جی پریشانیاں تو نکلم دا رائی دس چھڑو نا، پریشانیاں نے گھیرا پا لیا ہے، یہ تو نکلم دا رائی دس چھڑو، اب تو نکلم دا رستہ دے دیو نا۔ میرے پیغمبر فرماتے نے وَبْكِي عَلَىٰ خَطِيئَتِكَ،
तीन गल्लां मेरे पैगंबर ने आखियां। पहली गल आका फरमाते ने अमसिक अलैका लिसानका, अपनी ज़ुबान ते कंट्रोल करना। जिन्ना अपनी ज़ुबान नू काबू अंदर पाएगा, जिन्ना अपनी ज़ुबान दे अंदरों जुमले बोलन लगिया सोच के जुमले बोलेगा, उन्ना टेंशन तो बाहर हो जाएगा, उन्ना परेशानियां तो दूर हो जाएगा। जिन्ना तू अपनी ज़ुबान तो संभाल के बोलेगा, उन्ना परेशानियों तो दूर रहेगा। साढ़े सियाने बंदे कहते ने बंदा बोलन तो पहले तोल के बोले ना, क्योंकि जड़ा बंदा तोलदा फिर बोलदा बंदा परेशान नहीं हुंदा। यही गल मेरे पैगंबर ने आखी है। जो दूसरी गल मेरे नबी ने आखी है, आका फरमाते ने आए उकबा, परेशानियां तो निकलना चाहना है, दुखों तो निकलना चाहना है, पहला काम है वे अपनी जुबान ते कंट्रोल करना, ते दूसरा काम है ज्यादा वक्त अपने घर दे अंदर गुजारिया कर। जिन्ना तू ज्यादा वक्त अपने घर दे अंदर गुजारेगा, उन्ना फितनियां तो बच के रहेगा, उन्ना दुखों तो बच के रहेगा। बाहर बाजार दे अंदर जाएगा, शैतान दे बहकावे दे अंदर आएगा, यार सज्जन दे नाल मिलेगा, कोई गुफ्तगू होएगी, कोई ऊंच नीच हो जाएगी, कोई वादा घाटा हो जाएगा, परेशानी का सबब बन जाएगा। इस वास्ते दूसरी गल मेरे नबी ने आखी है, ज्यादा वक्त अपने घर दे अंदर गुजारना। जिन्ना वक्त ज्यादा अपने घर दे अंदर गुजारेगा, दुखों तो पाक हुंदा जाएगा, परेशानियां मुकदियां जाणगियां। अज वेख लो जिन्ना दे ज्यादा ताल्लुकात ने जेड़े रातां नूं भी बाहर ने दिन भी बाहर ने, परेशानियां उन्हां नूं घेरा पा के बैठियां ने। इधर भी दुश्मनी है, उधर भी दुश्मनी है, इस मोहल्ले के अंदर भी दुश्मनी है, उस मोहल्ले जांदा है उधर भी दुश्मनी है, इस गांव के अंदर जांदा है उत्थे भी दुश्मनी है, उधर जांदा है उत्थे भी दुश्मनी है। परेशानियां परेशानियां, दुख ही दुख ने, तकलीफां ही तकलीफां ने। मेरे नबी फरमांदे ने उकबा, परेशानियां तो निकलना चाहना है, ज्यादा वक्त अपने घर दे अंदर गुजारिया कर। ते तीसरी गल आखी है, फरमाया उकबा दुखों तो निकलना चाहना है, परेशानियां तो निकलना चाहना है। जी जी महबूब जी, मैं चाहना वा मेरी जिंदगी दियां परेशानियां मुक जान, मेरी जिंदगी दे दुख मुक जान। मेरे नबी फरमांदे ने वब की आला खतीअती का, अपने गुनाह नू याद करके तू रो लिया कर। आसमान ते बह के रब कहेगा, ओए मेरा बंदा गुनाह तो तू रो पे जा, मैं तेरी जिंदगी दियां परेशानियां मुका छड़ियां ने। किड्डा सोहना काम है, किड्डा प्यारा काम है। वब की अला खतीअती का, अपनियां गलतियां नू, अपने दुखा नू, अपने जनाब परेशानियां नू, अपने गुनाहां नू वेख के तू रो लिया कर, रब तेरे दुख मुका छड़ेगा, रब तेरियां परेशानियां मुका छड़ेगा। ऐ वेख्या जे इन्हां दा नाम है हजरत याकूब अलैहिस्सलातु वस्सलाम। सैयदना हजरत याकूब अलैहिस्सलातु वस्सलाम दा परेशानी ने घेरा पा लिया, दुख सामने आ गया ने। ये नहीं मतलब हुंदा कि जिस बंदे ते परेशानी आए कि ओदे कोलों कोई गुनाह होया हुंदा है, ये मतलब नहीं हुंदा, बल्कि बाज दफा इंसान ते दुख आंदा है रब दी तरफों आजमाइश बन के। नबी कोलो गुनाह दा तसव्वुर नहीं हैगा, नबी मासूम अनिल खता ने। सैयदना हजरत याकूब पैगंबर मासूम अनिल खता, लेकिन परेशानी आ गई है, रब दी तरफों आजमाइश आई है। ये मतलब नहीं हुंदा कि जिहदे कोल भी परेशानियां आ जान, साडे की हुंदा है असीं कहने तेरे कोल परेशानियां ने, अपने गुनाहां वल गौर कर। मान्ने असी गुनाहगार जरूर हो सकने, लेकिन हर बंदा इंजदा नहीं हुंदा। किसे कोल परेशानी अल्लाह दी तरफों आजमाइश बन के आती है। रब वेखना चाहता है मेरा बंदा मेरे नाल कितना को प्यार करता है, मेरा बंदा मेरे नाल कितना को ताल्लुक रखता है। बाज दफा इंसान दे कोल जनाब परेशानी आती है, इंसान दे किसी गुनाह की वजह तो आती है। हजरत याकूब पैगंबर दे कोल परेशानी आई है आजमाइश बन के। सैयदना हजरत याकूब पैगंबर
علیہ الصلوۃ والسلام نا بڑے پریشان نے، بیٹا جدا ہو گیا ہے، سیدنا حضرت یوسف پیغمبر جدائی پہ گئی ہے، بڑی پریشانی ہے، بڑا دکھ ہے۔ خالق کائنات دا قرآن بیان کردہ قال یا اسف علی یوسف وابیضت عیناہ من الحزن فہو کظیم۔ حضرت یعقوب پیغمبر روندیاں روندیاں 1 سال گزریا، 2 سال، 10 سال، 15، 20 سال، 40 سال درجہ گزر گیا ہے۔ سیدنا حضرت یعقوب پیغمبر رو رو کر قیامت تک چلے گئے نے، اکھاں دی بینائی مک گئی ہے۔ وَابْيَضَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ، اللہ فرماتے نے دکھ دی وجہ تو، پریشانی دی وجہ تو، غم دی وجہ تو حضرت یعقوب پیغمبر دی اکھاں سفید ہو گئیاں نے، اکھاں دی بینائی مک گئی حضرت یعقوب پیغمبر دی۔ ایک دن رات دی طریقی ہے، سیدنا حضرت یعقوب پیغمبر انج روئی جا رہے نے، اپنے رب دے سامنے روندیاں روندیاں پتہ کی کہندے نے، فرماتے نے انما اشکو بسی وحزنی الی اللہ۔ حضرت یعقوب پیغمبر دے 2 پوترے سامنے آئے نے، کہنے لگے نے بابا بس کرنا، کنے سال ہو گیا نے یوسف نو تیرے کلو جدا ہویا، 1 سال نہیں، 2 نہیں، 10 نہیں، 20 نہیں، 25 نہیں، 40 سال عرصہ گزر گیا ہے، تو یوسف یوسف ہی کرتا رہنا ہے، دن بھی یوسف کرنا ہے، رات نو بھی یوسف یوسف کرنا ہے، بس کرنا بابا بس کرنا، پتہ نہیں یوسف تے کتے ہوئے گا۔ انج لگتا ہے اتنا لمبا عرصہ، انج لگتا ہے جویں یوسف جو دنیا تو چلا گیا ہے، انج لگتا ہے جویں یوسف تے موت دا وقت آ گیا ہے۔ بندہ دور چلاتا ہے نا، بندے دیاں جدائیاں پہ جاننا، 2 4 سال 10 سال تو بعد نا بندے نو صبر ہوئی جاندا ہے، بندہ کہندا یار انج لگتا ہے میرا پتر دنیا تو چلا گیا ہے، جڑا پتر میرے کو آیا کوئی نہیں، جڑا میرا بیٹا تے میری بیٹی میرے کو آئی کوئی نہیں، میرا رشتہ دار تے فلاں قبیلے دا بندہ ساڈے کولوں جدا ہو کے گیا ہے، 10 15 سال تو بعد بندے نو صبر آئی جاندا ہے۔ لیکن سونیا ماں باپ پہ کیسی ہستی ہے، جب تک ماں باپ خود زندہ ہوندے نے نا انی دیر تک اولاد دا غم لے کے پھر دینے، انی دیر تک اولاد دا دکھ لے کے پھر دینے۔ حضرت یوسف حضرت یعقوب پیغمبر روئی جاندے نے تے روندیاں روندیاں نا اپنے دوتریاں پوتریاں نو کہندے نے پتر گل سنو نا، میں تواڈے سامنے نہیں روندا، میں تے اپنے رب دے سامنے رونا وا، میں تے اس مالک دے سامنے رونا وا جڑا میرا رونا ویکھدا وی پیا ہے، جڑا میرے رونے نو پسند بھی کردا پیا ہے۔ انما اشکو بسی وحزنی الی اللہ۔ اے پتروں میں تواڈے سامنے تے نہیں روندا، میں تے اپنے رب دے سامنے رونا وا۔ حضرات جی وقت رب دے سامنے روئے حضرت یعقوب پیغمبر روندیاں روندیاں 40 سال دا عرصہ گزر گیا ہے، میں تے کیا کرنا وا۔ آج دا حضرت یعقوب پیغمبر دا یہ جملہ بولنا رونا رب نو اتنا پسند آیا ہوئے گا، اللہ فرماندے ہوں گے میرا یعقوب پیغمبر کل تو روندا سی، کل تک تے روندیاں روندیاں 40 سال درسہ گزار دیتا ہی، اوے جا میرا یعقوب پیغمبر میں نو تیرا رونا اتنا پسند آیا ہے، میں تینو تیرا پتر بھی واپس کر چھڑاں گا، سارے مصر دی بادشاہت بھی دے چھڑاں گا۔ حضرت یعقوب پیغمبر دا رونا رب نو پسند آیا اور رب دے سامنے رویا کرو، وب کی علا خطیئتی کا، اپنے گناہ نو یاد کر کے رب دے سامنے رویا کر۔
حضرت یعقوب پیغمبر روئے تے رب نے رونے نہ مل پا چھڑیا. آج بیٹا بھی عطا کر دیتا ہے، نال ملک مصر دی بادشاہت بھی عطا کر دیتی ہے. اللہ اکبر. اللہ لادرام تیزی وقار. ایک کون نے انہاں دا نام حضرت موسیٰ پیغمبر نے. اللہ اکبر. اپنی قوم نو لے کے نا حضرت موسیٰ پیغمبر نے جناب ایک صحرا دے اندر ایک بڑے بڑے میدان دے اندر چلے گئے. بارش نہیں ہو رہی، بڑے پریشان نے، بڑے دکھ نے، پریشانیاں نے. لوگ آ کے کہتے ہیں موسیٰ پیغمبر جی اپنے رب دے کولوں دعائی کر جڑو نا، خالق کے کائنات آسمان تو بارش دے جڑے نا. حضرت موسیٰ پیغمبر نا انج لوگاں نو جمع فرما کے ایک میدان دے اندر چلے گئے نے. اللہ اکبر. لالا میدان دے اندر جا کے نا حضرت موسیٰ پیغمبر نے جو ہاتھ اٹھا لینے خالق کے کائنات دے سامنے کہندے نے اللہ اے تیرے بندے میرے کو لائے نے، اللہ میں تیرے کو لایا ماں، اللہ اے میرے کو لائے نے، میں تیرے کو لے کے آ گیا ماں، کیونکہ نحنو اقرب الیہ من حبل الورید. اللہ تو ساڑی شارگ تمہیں قریبے، انت الغنی و نحن الفقراء. اللہ تو دین والا ہے اسی منگتے ہیں تیرے، اللہ تو دین والا ہے اسی فقیراں تیرے در دے. خالق کے کائنات دے سامنے نا حضرت موسیٰ پیغمبر انج دعاواں کر دے پینے اللہ جی تیرے بندے بارش مانگ دے پینے، اللہ جی تیرے بندے پیاسے نے انہاں نو پانی دے چھڑنا. خالق کے کائنات نے آسمان تو اعلان فرمایا موسیٰ تیری قوم دے اندر اے جڑے تیرے سامنے بندے بیٹھے نے نا انہاں بندیاں دے اندر ایک بندہ انج دا بیٹھا ہے او تیری مجلس دے اندر اٹھ جائے نا میں آسمان تو بارش نازل کر چھڑا گا. اور لوگوں ذرا دنیا دے تصور اندر آ کے سوچیا جنا اے اسی بیٹھے ہیں نا سانو کو بندہ کہہ دے جا میری مجلس دے اندر اٹھ کے چلا جا، یار کڈی شرمندگی ہوئے گی. سانو کو بندہ کہہ دے نا یار تو تے بڑا گندا بندہ ہے، جا چلا جا میری مجلس دے اندر اٹھ کے چلا جا. وہ بندہ اٹھ کے نہیں جائے گا، اگر جائے گا تے بندہ پانی ہو جائے گا. اتنا دکھ بندے نو ہوئے گا یار میرے گناہ اس لوگاں دے سامنے دسیا گیا ہے. مال کے کائنات فرماندے نے اے موسیٰ پیغمبر میں بارش تاں دینی ہے بندہ اٹھ کے چلا جائے نا. حضرت موسیٰ پیغمبر نے اعلان کر دیتا اے اللہ دے بندے اور رب کہندے نے میں بارش اس وقت دواں گا جدو گناہگار بندہ اٹھ کر کے چلا جائے گا. حضرت موسیٰ پیغمبر نے اعلان کر دیتا اے بندہ اندروں اندر نا انج جناب اندروں اندر رب نال کال ملا لئیے اور یارانہ تے کالا ملان دیو رات نو پیکج لگا کے ساری رات تے اپنے سجم تے یار تے بیوی نال گلان کر دیو. اور سونے ہو کدی رب نال بھی کال ملایا کرنا. اپنے سجم دی جدائی دی اندر تے بڑا بندہ رو لیندہ ہے. بندہ ہو کامیاب ہے جڑا اپنے رب دی محبت اندر روندہ ہے. بندہ ہو کامیاب ہے جڑا اپنے سجم تے یار تے بیلی دی خاطر نہیں بلکہ اپنے رب دی محبت دی خاطر روندہ ہے. جڑا بندہ اپنے گناہ دی وجہ تو رو پیندہ ہے نا اللہ دی قسم و بندہ کامیاب ترین انسان ہے. حضرت موسیٰ پیغمبر نے اعلان کر دیتا ایتھے دلوں گل ملا کے نا کال ملا کے رب دے نال ملاقات کردہ پیا ہے بندہ، رب نال گفتگو کردہ پیا ہے بندہ تے بندہ رب دے سامنے دلوں گل کردہ اللہ اگر میں اٹھ کے جاواں گا تے مال کا کسی نو منہ وخام دے قابل نہیں رواں گا. اللہ اگر میں اپنے گناہ دی وجہ تو آج جس مجلس دی اندر اٹھ کے چلا گیا اللہ میں کسی نو منہ وخام دے قابل نہیں رواں گا. تھوڑی دیر نہیں گزریے آسمان تو بارش لت پئیے. حضرت موسیٰ پیغمبر نے سوال کیتا مال کے کائنات دی اللہ جی ہے کیے تسی تیا کیا سی بندہ اٹھ کے جاوے میں تاں بارش نازل کرانگا. اللہ بندہ بھی کوئی نہیں اٹھیا مال کا اللہ رب العزت جی تسی بارش بھی نازل کر دیتی ہے. اللہ فرماندے نے موسیٰ پیغمبر اے میرا سونا پیغمبر اے میرا لاڈلا پیغمبر گل سننا اس بندے نے میرے نال کال ملا لئیے دلوں بندہ کر کے رو پیے میں نو اتنا پسند لگا ہے میں دے گناہ تے بھی پردہ پا دیتا ہے تے توڑے تے رحمت دی بارش بھی نازل کر چھڑی ہے. رب دے سامنے بندہ روئے تے صحیح رب کہندہ بندیا
میں تینج کیا کرنا اسی کہ گناہ کوئی کر لئیے ماں باپ ساڑے جڑے نے او بھی ساڑے گناہ تے آپ تے پردہ نہیں پاندے ایک وقت آندہ پتر باپ کہندہ پتر یاد کر جدو تو ہے گناہ بھی کیتا سی یاد کر جدو تو ہے بھی گناہ کیتا سی اللہ فرمان دینا میرا بندہ آکے میرے کو معافی مانگ لے گناہ تے گناہ رہ گیا تیرے ماں باپ دور رہ گئے اوے بندیا میں تینوں تیرا گناہ تینوں بھی یاد نہیں کروا مانگا اللہ دی محبت اس قدر پیاری ہے بندہ آکے روئے صحیح رب دے سامنے اللہ کو اکبر اللہ اللہ درام تیزی وقار اس واسطے آپ دایا کر رب دے سامنے آ کر کے رویا کرنا اللہ کو اکبر اللہ اللہ نبی پاک علیہ السلام فرمان دینے انجی شیطان اللہ رب العزت دے سامنے کھڑا ہے تے شیطان کھڑا ہو کر کے کہنے لگا اللہ میں تیرے بندیاں نو گمراہ کرانگا اللہ میں ساری زندگی تیرے بندیاں نو ورگلا کر کے نا برائی تے مادہ کر درامانگا اللہ کو اکبر اللہ رب العزت فرمان دینے شیطانہ گال سننا تو جتنی بھی کوشش کر لوینا جتنی بھی کاوش کر لوینا اللہ کو اکبر اللہ میرے نبی فرمان دینے الترغیب و ترہیب دے اندر روایتاں دیئے نبی پاک فرمان دینے شیطان نے گل کیے اللہ جی میں تیرے بندیاں نو گمراہ کرانگا اللہ جی میں تیرے بندیاں نو گناہ تے مادہ کرانگا اللہ تیرے بندیاں نو میں گناہ دن بھی کراوانگا رات نو بھی کراوانگا کلیاں بھی کراوانگا لوکاں دے سامنے بھی گناہ تے مادہ کرانگا اللہ رب العزت فرماتے ہیں شیطان نہ گل سننا تو گناہ تے مادہ کریں گا میرا بندہ ساری زندگی گناہ کرتا رہے گا گناہ کر دیاں انج سمجھ لو نا بچپن بھی گناہ دے اندر لڑکپن بھی گناہ دے اندر جوانی بھی گناہ دے اندر بڑھاپا بھی گناہ دے اندر اللہ فرماتے ہیں شیطان نہ گل سننا آخری عمر بھی میرا کوئی بندہ کر کے میرے کل معافی مانگ لے گا میں ساری زندگی تے بندے دے گناہ معاف کر کے بندے نال محبت کر لوانگا اور یار میرا رب تے اتنی قدر کرنے والا ہے مینوں تینوں قدر نہیں ہوئی مینوں تینوں رونا نہیں آمدا اسی اپنے سجم تے یار دی خاطر تے ضرور رو لینے ہاں کدی رب دی وجہ تو نہیں روئے کدی رب دی محبت دی خاطر کوئی نہیں جے روئے اس واسطے سونے رویا کرو نا اپنے رب دی خاطر رویا کرو نا اے کون اینا دا نام آمینہ دلال پیغمبر نے سیدنا جناب محمد صلی اللہ علیہ وسلم نا ایک دن رات دی طریقی ہے میرے محبوب پیغمبر نا اتنا روئے نے حتیٰ کہ میرے پیغمبر علیہ السلام دے روم دی وجہ تو نا آپ دے سینہ مبارک دے اندر لوگوں گلتے توجہ کرے آجے او پیغمبر روم دے جنا معصوم عن الخطا پیغمبر معصوم عن الخطا پیغمبر اتنا روم دے ماں جی عائشہ صدیقہ فرماتی ہیں سونیا تو ڈاتے کوئی گناہ بھی کوئی نہیں تو آڈے کلوتے کوئی غلطی بھی کوئی نہیں ہوئی سونیا نہ رویا کرو نا کیونکہ بندہ گناہ گار روئے نا پھر رب دے سامنے روے تے بندہ سونا لگ دائے سونیا تو آڈاتے کوئی گناہ بھی کوئی نہیں سونیا تو آڈیتے کوئی غلطی بھی کوئی نہیں سونیا تو آڈے کلوتے کوئی گناہ دا تصور بھی کوئی نہیں اور لوگوں میرے پیغمبر نے جڑا جواب دیتا ہے نا ذرا اس جواب تے غور کرے آ دینا آقا فرمان دینے افلا شاید کہ میرے پیغمبر دا جملہ کس نو سمجھ آ جائے میرے نبی فرماندے نے افلا اکونا عبدا شکورا فرمایا عائشہ میں تارو ناما میں رب دا شکریہ ادا کرنا وا فرمایا شاہ کیا تو میں نو یہ نہیں پسند کر دی کہ میں رب دا شکر گزار بندہ بن جاواں اوے میرا پیغمبر معصوم عن الخطا پیغمبر رو کے پھر بھی یہ جملہ بولے کہ میں رب دا شکر گزار بندہ بن جاواں میرے کلو کتنے گناہ نے تو آڈے کلو کتنے گناہ نے اسی اپنے گناہ تے کدی روئے کوئی نہیں سانو رونا ہی نہیں آندا سانو جناب تصور ہی نہیں ساڑے کلو روندا نہ دنے سی رونے نہ رات نو رونے اوے آیا کر رات دی طریقی دے اندر بے کے رب دے نال گفتگو کریا کر وب کی علا خطیتی کا اپنے گناہ نو یاد کرتے رو کے وخار رب کندہ میرا بندہ تو رو لے جا میں تیرے گناہ تے جناب عیب دے پردے پا چھڑے نے
اللہ اکبر، اللہ حضرام تیزی وقار نبی پاک علیہ السلام دے صحابہ فرماندے نے، نبی پاک علیہ السلام نے فرمایا، آقا فرماندے نے کائنات دے لوگو لو تعلمون، آقا فرماندے نے کائنات دے لوگو جو میں جاننا وا اگر تسی بھی جان لو، فَلْيَزْحَكُوا قَلِيلًا وَلْيَبْكُوا كَثِيرًا، تسی کدی مسکراؤ تھوڑا تے زیادہ رویا کرو۔ اللہ اکبر، اللہ حضرات تیزی وقار میرے پیغمبر دے روم دا انداز کنج دے، اے معصومن الخطاب پیغمبر دے روم دا انداز ہے۔ اللہ اکبر، اللہ نبی پاک علیہ السلام نا ایک دن رات دی طریقی چاہیے، میرے محبوب پیغمبر رب دے سامنے رونا شروع کر دیتا ہے۔ اللہ دے پیغمبر روئی جا رہے نے، روئی جاندے نے، صحابہ فرماندے نے میں حوالے دا ذمہ دار ہاں۔ صحابہ کہندے نے اللہ دی قسمیں نبی پاک علیہ السلام دے روم دی آوازیں جاندی سی جویں چکی آٹے والی چل دیئے نا، اس چکی دے چلم دی آواز آندی ہے، انج میرے پیغمبر دے روم دی آواز آندی ہے۔ حضرات جی وقار میرے پیغمبر دے رون نوے کر کے نا اللہ تعالیٰ نے اسمان تو قرآن نازل کر دیتا ہے۔ اللہ فرماندے نے فرمایا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ وانقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا انا سنلقی علیک قولا ثقیلا۔ اللہ فرماندے نے سونیاں بہ جانا، سونیاں آرام بھی کر لیا کر، ادھی رات سو لیا کر، قم اللیل الا قلیلا، سونیاں تھوڑی دیر آرام کر لیا کر، تھوڑی دیر رو لیا کرنا۔ کسی اہل دل نے ترجمانی انج کیتی ہے نا، آسمان تو رب دے قرآن دی ترجمانی انج کیتی ہے نا، سونا بیٹھ جا رب آکے آتے تھوڑا آرام بھی کر لیا کر، اکھیاں وچوں خنجواں دے کدی خالی جام بھی بھر لیا کر، اگوں رو کر یار جواب دیتا میں تے کسے آرام نو جاندا نہیں، اگوں رو کر یار جواب دیتا میں تے کسے آرام نو جاندا نہیں، اے گناہگار امت دا غم ڈاڈا تائیوں سکھ دیاں نیم درمان دا نہیں۔ اللہ اکبر، اللہ میرے پیغمبر روئے نے۔ اللہ اکبر، ماں جی عائشہ صدیقہ فرماندیاں نے نبی پاک انج سجدے دی اندر گئے نے تے جا کر کے روئے نے میرے پیغمبر تے کی کہندے نے اللہم امتی اللہم امتی، اوے امتیو تہاڈا پیغمبر تہاڈی خاطر رویا ہے، میں تے تو رونے اپنی جناب دولت دی خاطر، میں تے تو رونے اپنی غربت دی خاطر، یار میں غریب بڑھاواں میرے کول دولت کوئی نہیں، میں تے تو رونے تے اپنے سجن تے یار دی محبت دی خاطر، یار میرا فلانا سجن مینوں جدائی دے گیا ہے، یار میرے فلانے تعلق والے بندے دے نال میرا جھگڑا ہو گیا، میری لڑائی ہو گئی ہے، او مینوں بلاندا کوئی نہیں، ساڈا تے رونا انجدا ہے، یار میرے پیغمبر دا رونا کیندا ہے، امتیا میرا پیغمبر رویا بھی تے اپنی امت دی خاطر رویا ہے، میرا پیغمبر رویا بھی تے اپنی امت دی خاطر رو کر کے کہندا ہے اللہم امتی اللہم امتی۔ میرے پیغمبر دا رونا رب نو اتنا پسند لگا ہے، آسمان تو اللہ نے قرآن نازل کر دیتا ہے، فرمایا وَلَسَوْفَ يُعْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ، سونیا اج دا رونا تہاڈا سانو اتنا پسند لگا ہے، اسی تہاڈی امت دی وجہ تو تانوں راضی کر چھڈاں گے۔ رب بندے دے رون نو اتنا پسند کردہ، بندہ رو کے وخائے تے صحیح وَبْكِي عَلَىٰ خَطِيَّتِكَ، سونیوں اپنے گناہ تے بندے نو رونا چاہی دے۔ میرے نبی نے وصیت کی ہے دکھ ختم ہو جان گے، پریشانیاں مک جان گیاں اس بندے دی زندگی چو جڑا بندہ اپنے گناہ نو یاد کر کے روندا ہے۔ اللہ اکبر، اللہ حضرات تے جی وقار
غور کرنا توجہ کرنا نبی پاک علیہ الصلوۃ ساڈا حال کیے اسی روندے کوئی نہیں سانو ڈر کوئی نہیں رب دے کولو ڈر کوئی نہیں نبی پاک نو کتنا ڈرے اوے معصوم عن الخطا پیغمبر جدا گناہ کوئی نہیں جدی زندگی دے اندر غلطی کوئی نہیں گناہ دا تصور کوئی نہیں او پیغمبر کتنا ڈر رہا رب دے کولو او پیغمبر کتنا خوف زدہ ہو رہا رب دے کولو سانو ڈر کوئی نہیں لگدا اوے آؤ ڈریا کرو اپنے رب دے کولو اللہ اکبر اللہ لمحہ جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نے فرما دیا صحیح البخاری دی اندر آمدہ ہے ایک دن نا انج اسمان تے بدل گرجیا اسمان تے بادل نے جناب حرکت دی اندر آیا بادل دی اندر آواز آئیے اسمان تے بجلی چمکیے بجلی دی اندر آواز آئیے حضرات تے زیوہ کر ساڑھے تے جتنے مرضی زلزلے آ جان سانو فکری کوئی نہیں ساڑھے تے جتنے مرضی سیلاب آ جان سانو رب دے کولوں ڈر نہیں لگدا ساڑھے تے جتنے مرضی جناب آ جان عذاب آ جان سانو رب دے کولوں ڈر نہیں جے لگیا او یار اس پیغمبر دامداد تے ویکھو جڑا ہے ہی معصوم عن الخطا پیغمبر معصوم عن الخطا پیغمبر نا اسمان تے بجلی چمکیے اسمان تے بادل نے گرجنا شروع کر دیتا ہے ماں جی عائشہ صدیقہ فرماندیاں نے میرے پیغمبر دا چہرہ متغیر ہو گیا آپ دا چہرے تے جناب ڈر دی اثار معلوم ہون لگ گئے نے نبی پاک ڈر دی وجہ تو نا آپ پریشان ہو گئے نے پریشان ہوں تو بعد نا ماں جی فرماندیاں نے میں پوچھیا سونیا کا تو اتنا غم کر دے پے ہو کیڑی وجہ تو اتنا پریشان ہوں دے پے ہو میرے نبی فرماتے نے عائشہ گل سننا مینوں انج لگدا ہے جویں بادل تے بجلی جناب ساڈے واسطے عذاب ہی نہ بن جائے مینوں اللہ کولوں ڈر لگدا ہے کہ رب دا عذاب ہی نہ آ جائے او سونےو میرا پیغمبر اتنا روندا ہے میرا پیغمبر رب دے کولوں اتنا ڈر دائے سونیا مینوں تینوں ڈر کوئی نہیں جے لگدا آ جاؤ نا اپنے رب دے کولوں توبہ کریا کر اپنے رب دے کولوں ڈریا کرنا اپنے رب دے کولوں خوف زدہ ہویا کرنا رات نو طریقی دے اندر بہ جایا کرنا رب دے سامنے ہاتھ بن کے ترلا ماریا کر اللہ جدو گناہ کردا سی اودوں بھی تو ہی ویندا سی اللہ جدو میں شراب پیتی اودوں بھی تو ہی ویندا سی اللہ جدو میں زنا کیتا اودوں تو بھی تو ہی ویندا سی اللہ جدو میں بدکاری کیتی ادو بھی تو ہی ویمدا سی اللہ جدو میں جناب چوری کردا سی ادو بھی تو ہی ویمدا سی آ جایا کر رب دے سامنے ہاتھ بن کر کے انج معافی منگیا کرنا تے مالک کہندا ہوئے گا اے میرا بندہ رات دی طریقی دے اندر آ کر کے ترلا مار لے جا میرا بندہ اللہ فرماندے نے الا من تاب و آمن و عمل عملا صالحا یبدل اللہ سیئاتہم حسنات اللہ فرماندے ان کے میرا بندہ تو گناہ کر کے توبہ کر لئے جب میں تیرے گناہوں نیکی اندر بدل دیتا ہے اوہ میرا بندہ کلے گناہ معاف ہی نہیں کیتے تیرا رونا سانو اڈا سونا لگیا سی تیرے گناہوں نیکی اندر بدل دیتا ہے اللہ اکبر اللہ اللہ حضرات تیزی وقار اس واسطے آ کر کے رویا کر زندگی دی اندر غم مک جان گے زندگی دی اندر دکھ مک جان گے اللہ اکبر اللہ لو یاری سچے دلوں رب نال جوڑ بندے آ یاری سچے دلوں رب نال جوڑ بندے آ بوغا پروردگار دا نہ چھوڑ بندے آ یاری سچے دلوں رب نال جوڑ بندے آ بغا پروردگار دا نہ چھوڑ بندے آ یاری سچے دلوں رب نال جوڑ بندے آ اللہ اکبر لالا اس واسطے سونے آ جایا کر رب دے سامنے رویا کرنا اللہ اکبر لالا کون ہے انہ دا نام حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اللہ اکبر لالا صحابی کے اندر
لوگوں کون عمر فاروق نے جنہ دے بارے میرے نبی نے فرمایا، آقا فرماتے ہیں انا خاتم النبیین لا نبی بعدی، میرے تو بعد کوئی نبی نہیں آئے گا، اگر نبی آنا خمدہ تو میرے تو بعد عمر فاروق نبی بن کے آمدہ۔ ایک کون عمر ہے جدے بارے میرے نبی نے فرمایا، آقا فرماتے ہیں لوگوں اے عمر شیطان جس گلی دی اندر تو داخل ہو جائے شیطان رستہ چھڑ جاندہ ہے، او عمر اج رات دی طریقی دے اندر قرآن پڑھ دے پینے، اللہ رب العزت دا قرآن پڑھ دے نے، سورہ یوسف پڑھ دیاں جدو اس مقام تے پہنچے نا، انما اشکو بسی وخزنی للہ، حضرت عمر فاروق زارو کتار رون لگ گئے نے، چیخاں مار کے حضرت عمر فاروق روئی جاندے نے۔ او سونے عمر جس عمر دے بارے میرے پیغمبر نے فرمایا عمر فی الجنہ، عمر فی الجنہ، عمر فی الجنہ، او یار جنتی ٹکٹ لے کے عمر روندہ پیے، سونیا میرے تیرے کل تے جنتی تصور بھی کوئی نہیں، میرے تیرے تے گناہ اتنے زیادہ نہیں، ساڑھا جنت جانا تے دور دی گالے، شاید کہ جتنے ساڑھے گناہ نے سانو جنتی خوشبو بھی نہ ملے، اللہ کو اکبر اسی پھر بھی نہیں روم دے، دن بھی گناہ دے اندر، رات بھی گناہ دے اندر، صبح بھی گناہ دے اندر، دوپہر بھی گناہ دے اندر، شام نو بھی گناہ دے اندر۔ او یار عمر جس عمر دے بارے میرے پیغمبر نے فرمایا عمر فی الجنہ، او عمر رب دے کلو اتنا ڈر دا پیئے، عمر رب دے کلو روم دا پیئے، سونیا جایا کر وب کی علا خطیتی کا، اپنے گناہ نو یاد کر کے رویا کرنا۔ سیدنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ، کون نہیں جانتا عبداللہ بن عباس نو، مفسر قرآن عبداللہ بن عباس، محدث زمان عبداللہ بن عباس، او عبداللہ جس عبداللہ دنال میرے پیغمبر محبت کر دینے، او عبداللہ عمر حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ دا بیٹا ہے۔ اللہ کو اکبر لالک دینا سورة القاف، سورہ قاف دی تلاوت 26 میں پارے دے اندر، سورہ قاف دی تلاوت کر دیا نا، جدو اس آیت پہنچے نا وَجَا سکرت الموت بالحق، اس آیت پہنچے نا صحابی کے اندر حلیت الاولیاء دے اندر آندے، حضرت عبداللہ بن عباس اتنا روئے نے، رو رو کر کے حضرت عبداللہ بے ہوش ہو کر کے زمین تے ڈگ جاندے رہے۔ حضرت عبداللہ بن عباس مفسر قرآن، قاری قرآن عبداللہ بن عباس رو رو کر کے ایک آیت نو پڑھ کے عبداللہ بن عباس جناب بے ہوش ہو کر کے زمین تے ڈگ جاندے نے، اسی سارا قرآن پڑھ چھاڑنے سانو رونا کوئی نہیں آندا، سانو ڈر کوئی نہیں لگدا اپنے رب دے کولوں۔ آ جاؤ رب دے کولوں ڈریا کرو، رب دے کولوں رویا کر، اور رات دی طریقی دے اندر بہ کے رب کولوں معافی منگیا کر۔ اللہ میرے نبی دا صحابی حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، سیدنا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نا، اللہ کو اکبر اللہ لے ایک دن رات نہ روندیاں نا لوکاں نو کہندے نے لوگو رب دے کولوں رو کر کے معافی منگیا کرو نا، تہاڈی اکھ دی اندروں انجو نکلدا ہے نا، تہاڈی اکھ دی اندروں آنسو جدوں نکلدا ہے نا، اللہ تعالیٰ نو بڑا پسند لگدا ہے، اگر آنسو نہ بھی نکلنا کم سے کم بندہ رون والا موئی بنا لوے تاں بھی رب کہے گا میرا بندہ آ کر کے ترلا مار لیے جا میرا بندہ میں تینوں معاف کر دیتا ہے۔ رو نہیں سکدا تے کم سے کم رب دے کول آ کے انج ہاتھ بن کے رونا لا موئی کر لیا کر۔ دکھے پریشانی ہے، بچی دا رشتہ نہیں ہو رہا، بچے دا رشتہ نہیں ہو رہا، غربت پریشانیاں نے مقروض قرضے دے اندر دبیا ہویا ہے، کوئی بھی وجہ ہے آ کر کے رب دے کولو معافی تو مانگ لے، رب تیرے دکھ مکا چھڑے گا۔ اللہ کو اکبر، اللہ حضرات تیزی وقار غور کرنا، تو ایسی تک اپنے گناہاں تو نہیں روندے تو صحابہ دا عمل کہندے ہے۔ اللہ کو اکبر، اللہ سیدنا حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دا یار حضرت عبد الرحمن بن عوف نا ایک دن اپنے گھر دے اندر بیٹھے نے، دسترخوان لگی ہے، کھانا کھان لگے نے، 1 2 3 4 5 ڈشاں پئیاں نے، سیدنا حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ نو رون لگ پینے، روندیاں نا چیخاں مارنیاں شروع کر دیتیاں نے۔ حضرت عبد الرحمن بن عوف نا
کھانے سامنے پہنے تے روئی جاندے نے. حضرات دی وقار میرے سامنے عیش و عشرت آ جان, تواڈے سامنے عیش و عشرت آ جان, سانو تے رب ہی بھول جاندا ہے. اسی کہنے ہاں کیڑا رب ہوندا ہے, سانو رب ہی بھول جاندا ہے, اسی رب نو ہی بھلا دینے ہاں. سانو کو جناب سکھ آ جاننا, اج زندگی دے اندر سکون مل جائے نا, اج زندگی دیاں پریشانیاں مک جاننا, اسی تے رب نو ہی چھڈ بیٹھنے ہاں, اسی رب دے در نو ہی چھڈ دینے ہاں. اللہ کو اکبر لالا. لیکن سونیا میرے نبی دے یاراں دا انج دا عمل کوئی نہیں سی. جدو دکھ آندا ادو بھی رب نو بلاندے, جدو سکھ آندا ادو بھی رب نو بلایا کر دے. سیدنا حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ انج کھانا سامنے ٹیبل تے پہ آئے تے زارو کتار رون لگ پینے, شیخا مار مار کے روئی جاندے نے. تے نال دا جناب حضرت عبد الرحمن بن عوف دا بیٹا کہن لگا بابا جی تانوں تے خوش ہونا چاہیے, کل کتنی اسی غربتاں ویکھیاں, کل ایک وقت تو بھی ویکھیا کئی دن جناب ساڑے گھر دے اندر چولہا نہیں سی چلدا, کئی دن تے سی کھانا نہیں سا کھاندے, کئی دن صرف جناب کھجوراں کھا کر کے گزارا کریا کر دے. اج اللہ تعالیٰ نے مال دی فراوانی دے دیتی ہے, اج رب دے سامنے خوش ہونا چاہیے, اللہ دا شکریہ ادا کرنا چاہیے, بجائے تسی شکریہ ادا کرن دے تسی رون لگ پئے ہو. حضرت عبد الرحمن بن عوف نے جڑا جواب دیتا ہے, اوے مسلمانوں اپنے دل دیاں تختیاں تے نوٹ کر کے لہ دیا جے, اج مینوں تینوں اپنے گناہ یاد نہیں آندے, میں تو اپنے گناہ نو یاد کر کے کدی نہیں روئے. میرے تیرے تے خوشحالی یاد آئے نا, اسی اپنی غربت نو بھول جانے ہاں, اپنی غربت نو بھول کر کے یاشیاں کرنا شروع کر دینے ہاں. نا سونیا اگر تیرے حالات بدل جانا, اگر غماں تو سکھاں دے اندر آ جائے نا, پھر رب نو بھولیا نہ کر بلکہ زیادہ رویا کر رب دے سامنے. حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ روئے نے. تے پتر کہندا بابا جی کیڑی گل تو روندے پئے ہو. حضرت عبد الرحمن بن عوف نے جڑا جواب دیتا ہے, فرمایا پتر مینوں اپنے مصعب بھائی دی موت یاد آئیے. او مصعب جڑا مکے دا شہزادہ, او مصعب جڑا مدینے دا شہزادہ, صبح لباس پہندا تے شام نو اتار دیندا, شام نو لباس پہندا تے صبح اتار دیندا. او مصعب بن عمیر اتنی اعلی خوشبوواں استعمال کرنے والا مصعب بن عمیر, اللہ تو اللہ خوشبوواں مکے دے اندر, اللہ تو اللہ خوشبوواں مدینے دے اندر استعمال کردا ہے. لیکن جدو اسلام دی دولت ملی ہے نا, گھر دے اندر ایک لباس تک نہیں ملیا. جناب گندا جٹاٹ اپنے جسم تے لپیٹ کر کے مسجد نبوی دے اندر آئے نے. میرے نبی فرماندے نے رات دی جناب سخت سردی ہے نا, حضرت مصعب بن عمیر ایک جناب کونے دے اندر سسک دے پے نے. میرے نبی آئے نے تے سسکیاں سنیاں نے, سدھ آمینہ دے لحال حضرت مصعب بن عمیر دے کل چلے گئے نے. فرمایا یارا کون ہے؟ حضرت مصعب بن عمیر دیاں چیخاں نکلائیاں, کہن لگے سونیا اج کلمہ پڑھیا ہے تے ماں باپ نے کپڑے بھی چھین لینے, ماں باپ نے خوشبوواں بھی چھین لیاں نے, ماں باپ نے سارا کچھ چھین کے نا کروں ایک گندا جا ٹاٹ دے دیتا ہے, اے ٹاٹ لپیٹ کر کے تہاڈی مجلس دے اندر آیا وا. حضرات او مصعب بن عمیر اج اسلام قبول کیتا ہے نا, جناب گندا ٹاٹ بن کے مسجد نبوی دے اندر آ گیا نے. حضرات پھر اوہی مصعب بن عمیر حضرت عبد الرحمن فرماندے نے پتر میں تے مصعب دی موت نو یاد کر کے رونا وا. کل ایک وقت مکے دا شہزادہ سی, اج میت پئیے کفن دیندے پیاں, پیر کجنیاں تے سر ننگا ہو جاندا ہے, سر کجنیاں تے پیر ننگے ہو جاندے نے. او سونیا کدی اپنی غربت نو یاد کر کے رو لیا کرنا, تینوں اللہ مال دی فراوانی دے دینا, تو رب دیاں نافرمانیاں کرن لگ جانا ہے. تینوں اللہ خوشیاں دینا, تو کنجر نچانا ہے. انہاں نو خوشیاں دین تے اپنے یاراں دیاں موتاں نو یاد کر کے روندے نے, انہاں نو خوشیاں ملدیاں نے, اپنے سجنا تے متراں دیاں جناب خود جناب غم نو ویکھ کر کے رو پیندے نے. میرے نبی فرماندے نے لوگو مصعب دے جناب سر نو کج دیو, پیراں دے اوپر گھاس ڈال دیو, اسی مصعب نو انجی دفن کر چھڈاں گے. حضرات اس مصعب دی موت نے حضرت عبد الرحمن بن عوف نو رلا دیتا ہے. مینوں تینوں رونا کیوں نہیں آندا؟ اس سے واسطے میرے نبی فرماندے نے لوگو وبکی علی خطیئتک, اپنے گناہ نو یاد کر کے رویا کرنا, ادا فائدہ کی ہوئے گا؟ میرے نبی فرماندے نے سبعۃ یذلھم اللہ فی ذلہ یوم لا ذل الا ذلہ. جدو کل قیامت نو کوئی سائبان جگہ نہیں ہوئے گی, کوئی سائے دار جگہ نہیں ہوئے گی, او بندہ
وَرَجُلٌ ذَكَرَ اللَّهَ خَالِيًا فَفَاضَتْ عَيْنَاهُ جڑا بندہ رات نو روک کر کے اپنے رب نو مناندا ہے، رات دی تاریکیاں نو روندا ہے، دن دے اجالیاں دے اندر روندا ہے، سجنا دے اندر روندا ہے، اپنے اندر روندا ہے، بیگانی اندر روندا ہے، رب نو یہ رونا اتنا پسند لگے گا، کل قیامت والے دن اللہ اس بندے نو اپنے عرش دا سایہ نصیب کر چھڑے گا۔ وَبْكِي عَلَىٰ خَطِيئَتِكَ اپنے گناہ نو یاد کر کے رویا کرو۔ میرے نبی دا فرمان ہے وَبْكِي عَلَىٰ خَطِيئَتِكَ دکھ مک جان گے، پریشانیاں مک جان گیاں، نبی پاک فرماندے نے اپنے گناہاں نو یاد کر کے رویا کر۔ وہ سانو گناہ یاد کر کے رونا نہیں آندا، سیابی اپنے یار دی غربت نو ویکھ کے رو پینے۔ اس واسطے آیا کرو، رب دے سامنے توبہ کریا کرو۔ قرآن پاک کی کہندہ ہے اللہ اکبر، اللہ حضرات تیزی وقار، اللہ رب العزت فرماندے نے کل ما یا اللہ رب العزت فرماندے نے کائنات دے لوگو خالدین فیہا حسنت مستقرا و مقاما کل ما یابعو بکم ربی لولا دعاؤکم فقد کذبتم فسوف یکون لزاما۔ جا پڑھ سورۃ الفرقان دیاں آخری اتم پڑھ کے ویکھنا، اللہ رب العزت فرماندے نے کائنات دے لوگو جڑا بندہ ساڑھے کلو روندہ کوئی نہیں، ساڑھے کلو آ کر کے مانگدہ کوئی نہیں، ان قریب انج دا وقت آئے گا جڑی قوم ساڑھے کلو مانگدی کوئی نہیں، جڑی قوم دے لوگ ساڑھے کلو آ کر کے روندے کوئی نہیں۔ اللہ فرماتے نے سانو اتنا غصہ آندا ہے، میرا دل کر دینا میں انہاں نو ختم کر کے انہاں نو دنیا تو جناب لوٹا کر کے دو، کوئی ایسی قوم لے کر کے آواں جڑے گناہ کر کے پھر ساڑھے کلو معافی مانگنا۔ اللہ فرماتے نے میں نو بڑا ہی پسند لگدا ہے نا۔ اللہ اکبر، اللہ حضرات تیزی وقار اے ویکھیا جنا سیدنا حضرت سیدہ خولہ رضی اللہ تعالیٰ عنہ رونا رب نو کتنا پسند لگدا ہے۔ سیدہ حضرت خولہ میرے پیغمبر دے کلائیاں نے آ کر کے دروازہ کھڑکایا، رات دی تاریکی چاہیے، سیدہ خولہ میرے پیغمبر دے کلائیاں نے آ کر کے دروازہ کھڑکایا، ماں جی عائشہ صدیقہ آئیاں، مند کلباب دروازہ کھڑکان والا کون ہے؟ سیدہ خولہ فرماتی نے ماں جی عائشہ صدیقہ میں خولہ ماں، میں نے جناب میرا گھر اجڑ گیا ہے، میں جناب اجڑ گئیاں، میرا تے جناب بناؤ سنگاری اجڑ گیا ہے، میں پریشان ہاں، منو آمینہ عبداللہ دلال میری ملاقات تے کراؤ نا۔ حضرات جیوہ کا رویا کرنا، رب رونے دی بڑی قدر کر دے۔ ماں جی خولہ رضی اللہ تعالیٰ عنہ انج میرے پیغمبر دے سامنے بہ گئیاں نے، میرے نبی نو فرماندی نے اللہ دے پیغمبر جی میرا تے سنگاری اجڑ گیا، سونیا میرے بچے یتیم ہو گئے نے، سونیا میری تے زندگی برباد ہو گئی ہے۔ اللہ دے پیغمبر فرماندے نے خولہ دسنا کم کڑا ہو گیا ہے۔ سیدہ خولہ فرماتی ہیں سونیا میرے خامد نے اپنی ماں کے چھڑیا ہے، میں نو اپنی بیوی نو اپنی ماں دے مانند قرار دیتا ہے، کیونکہ پہلے جناب علاقے پہلے نبی پاک دی شریعت تو پہلا یہ عمل سی، خامد اپنی بیوی نو ماں کہہ دے بندے دی طلاق کو جاندی سی۔ سیدہ خولہ کہندی ہیں سونیا میں تے طلاق شدہ ہو گئیاں، میری تے زندگی برباد ہو گئی ہے، میں ہن کنج زندگی گزاراں گی، میں کنج زندگی دے ایام گزاراں گی۔ اللہ اکبر، میرے پیغمبر فرماندے نے خولہ جا چلی جا، آج تو پہلا میرے کو کوئی انج دا مسئلہ نہیں آیا، رب دا پیغام بھی کوئی نہیں آیا، جا خولہ چلی جا، کوئی رب دا پیغام آئے گا تو میں تیرے واسطے فیصلہ کر چھڑاں گا۔ حضرات ذرا گل تے توجہ کریا جے، رب العالمین بندے دے آنسواں دی کتنی قدر کر دے۔ اللہ اکبر، ماں جی خولہ رضی اللہ تعالیٰ عنہ او یار بندے نو دکھ ہوئے نا، خاص طور تے تیاں نو دکھ ہوئے نا، یا تے ماپیاں دے بویاں تے جاندیاں نے، ماں باپ نہ ہومنا تے اپنے بھائیاں دے بویاں تے جایا کر دیاں نے، نہ خولہ دا ماں باپ نہ کوئی بہن بھائیے، خولہ ہوتے بہ گئیے۔ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتی ہیں انج میرے دروازے تے بہ کے نا خولہ نے رونا شروع کر دیتا ہے، رب دے خالق نو کہندی اللہ تیرے پیغمبر نے تے جواب دے دیتا ہے، اللہ تو جواب نہیں جے دیندا، اللہ تو تے بندے نو نہیں جے خالی موڑ دا، اللہ تیرے کل جڑا بندہ ہے نا مالکہ تو تے انو کدی خالی نہیں جے موڑیا، اللہ میں خولہ تیرے سامنے ترنم
خدا پاک کنیاں اللہ میرے معاملے دی اندر خیر پیدا کرنا. سیدہ عائشہ فرماندیاں نے میں اپنی اکھاں نال ویکھے خولا دی ہنجو تے اکھاں دے اندروں نکلے نے. خولا دی زبان تے جملے مینوں سمجھ نہیں آئے. خولا روندی تے نظر آئیے, خولا تے جملے سمجھ نہیں آئے. ادھر آسمان تو اللہ نے حضرت جبریل نو کہہ دیتا, فرمایا جبریل جی رب جلیل کی آرڈر ہے. فرمایا میری خولا روندی پئی ہے, مینوں اپنا بندہ روندا چنگا نہیں جے لگدا. جا خولا دی وجہ تو نہ میرے پروردگار نو خولا دا رونا اتنا پسند آیا, اللہ نے پوری سورت سورہ مجادلہ نازل کر دیتی ہے. قد سمیع اللہ قول اللتی تجادلک فی زوجہا وتشتکی للہ. اللہ فرماندے نے جبریل جانا, جا کر کے میرے پیغمبر کو قرآن لے جا. رب نے خولا دا رونا اتنا پسند بنا لیا ہے. آج تو بعد رب نے قانون بدل دیتا ہے, اگر کوئی بندہ اپنی بیوی نو ماں کہہ چھڑے آج تو پہلا طلاق کو جاندی سی, آج تو بعد طلاق نہیں ہوئے گی. خولا نو کہو اپنے گھر دے اندر چلی جائے, رب نے فیصلہ کر دیتا ہے. خولا دا وتشتکی الاللہ, رب کے اندر اسی خولا دا رونا پسند کر لیا ہے, اسی خولا دے رونے نو ویکھ لیا ہے. ادھر خولا روئیے, ادھر آسمان تے جبریل آ گیا ہے. رب نے پوری سورہ مجادلہ نازل. مجادلہ دا معنی جھگڑا ہوندا ہے. سیدہ عائشہ فرماندیاں نے سیدہ خولا نبی پاک نال جھگڑا کر رہی ہیں, سونے تواڈے کولوں فیصلہ نہیں ملنا تے کدھر جاواں گی, میرا کو ماں باپ بھی کوئی نہیں, میرا کو بہنا بھائی بھی کوئی نہیں, سونے کدھر جاواں گی. ادھر جھگڑا کیتا, ادھر رب نے سورت دا نام ہی جھگڑے والی رکھ دیتا. رب نے خولا دے آنسواں دی قدر ادھر کیتی ہے. ادھر خولا روئی, ادھر آسمان تو رب نے قرآن بنا چھڈیا ہے. وَبْكِي عَلَىٰ خَطِيَّتِكَ, بندیا رو کے وخات صحیح, ادھر تو روئیں گا, ادھر آسمان تو رب تیرے گناہاں تے قلم دا جناب قلم پھیر کر کے تیرے گناہاں نو نیکیاں اندر بدل جھڑے گا. اللہ اکبر, اللہ اللہ درام تیزی وقار. اسے واسطے نبی پاک فرماندے نے کل بنی آدم خطاؤن, فرمایا ساری بنی آدم خطا کارے. فرمایا سب تو بہترین خطا کار وہ بندہ ہے جڑا بندہ رب دے کولوں گناہ کر کے توبہ کر دے نا. اللہ اکبر, اللہ اللہ. ادھر بندہ گناہ یاد کر کے روندہ ہے نا, ادھر آسمان تے رب اپنے فرشتے اندر اعلان کر دینے, اے میرے فرشتے تسی کہندے سو بندہ نہ بناویں. اللہ جی تو فرشتے تسی کہندے سو نا اے بندہ نہ بناویں. بندہ زمین تے جا کر کے یسفک الدماء, بندہ زمین تے جا کر کے خون بہائے گا, بندہ زمین تے جا کر کے قتل و غارت کرے گا. اللہ فرماتے ہیں میرے بندے او میرے فرشتے ویکھو تے صحیح نا, میرا بندہ رویا ہے, مینوں اتنا پسند لگا ہے. آقا فرماتے ہیں اللہ تعالیٰ اس بندے نال اتنی محبت کر دینے. اللہ اکبر, اللہ بنی اسرائیل دے اندر واقعہ آندا ہے. نبی پاک علیہ السلام فرماتے ہیں سیدنا حضرت موسیٰ پیغمبر علیہ السلام نو نا اللہ تعالیٰ نے آرڈر کیتا اس جناب قوم دے اندر کتنا گناہگار بندہ. اللہ اکبر, گل تے توجہ کریا جے, گل بڑی سمجھن والی جے, اللہ دی قسم ایمان تازہ ہو جائے گا. سیدنا حضرت موسیٰ پیغمبر دی قوم دے اندر اتنا گناہگار بندہ, اتنا سیاکار تے خطا کار بندہ, سارے زمانے دے لوگ بڑے پریشان نے. انہاں نے پروگرام بنایا آج جتھے مل جائے گا سارے علاقے والے نے مار مار کر کے نا انہوں جنگل بیابان دے اندر سوٹ آوانگے, انہوں قتل کر چھڑانگے. اللہ اکبر, رات نو شراب پیتی اس بندے نے, شراب پی کر کے بے ہوش ہو کر کے زمین تے پیا ہے, لوکاں نے مارنا شروع کر دیتا ہے. اتنا لوگ پریشان نے, دکھ دے اندر آئے نے اس بندے دے ظلم دی وجہ تو. اللہ اکبر, مار مار کر کے نا ہڈیاں چورا چور کر کے نا انج جنگل بیابان دے اندر سوٹ دیتا ہے نا. اللہ اکبر, اللہ حضرت موسیٰ پیغمبر دا یہ جناب سجم تے یار بندہ گناہگار بندہ جناب جنگل بیابان دے اندر پیا ہے تے رب نال کال ملا لئیے, رب نال کال ملا لئیے. اللہ فرماتے ہیں شیطانہ آخری وقت بھی کوئی بندہ میرے کلو گناہ دی معافی مانگ لے گا, میں اس بندے دے سارے گناہ مٹا چھڑاں گا. اس بندے نے رب دے کلو معافی مانگ لئیے, ادھر معافی مانگی ادھر جناب ملک الموت آ گئی ہے, جہاں نکل گئی ہے. حضرت موسیٰ پیغمبر نو اللہ تعالیٰ نے فرمایا اے موسیٰ چلنا ہو جنگل بیابان دے اندر نا ایک میرے سجم تے یار دی میت پئیے, جا لے کر کے آنا. سیدنا حضرت موسیٰ فرماتے ہیں اللہ جی میں کلا جاواں یا کسی نو نال لے کر کے جاواں. اللہ فرماتے ہیں سونیا کلیاں جانا ہے, وہ دی میت نو اپنے علاقے دے اندر لے کے آنا.
سیدنا حضرت موسیٰ پیغمبر آئے نے اس میت نو لے کر کے علاقے دے اندر آئے. اللہ فرماتے ہیں موسیٰ چلنا جنازہ پڑھانا. حضرت موسیٰ پیغمبر نے جنازہ پڑھایا. لوگ کہندے نے ساڈے اندر جناب طرز عمل کی ہوندا ہے, اسی کہنے یار آخری دیدار ہی کر لئیے نا, اسی کہنے آخری چہرہ ہی ویکھ لئیے نا. لوگ کہندے نے موسیٰ تینوں جو رب نے آکھیا کہ تیرا سجم تے یار ہے, یار اپنے سجم تے یار دا چہرہ ہی وخا دینا. اے موسیٰ اپنے رب دے بیلی دا منہ ہی وخا چھڑنا. اسی ویکھنا چاہنے ہاں کیڑا رب دا اتنا پسندیدہ بندہ ہے جدنا رب اتنی محبت کردا پیا ہے. سیدنا حضرت موسیٰ پیغمبر نے چہرہ وخایا تو لوگ کہنے لگے نے موسیٰ اے توئی زانی بندہ ہے جنہوں اسی مار کے آیا, اے توئی شرابی بندہ ہے جنہوں اسی مار کے سٹ کے آیا, اے توئی جناب بدکار بندہ ہے جنہوں اسی مار کے جنگل بیابان دے اندر سٹ کے آیا. حضرت موسیٰ پیغمبر نو رب نے اعلان کر کے دسیا موسیٰ انہاں نو دسنا کل تک تے گناہگار سی, آخری وقت اس بندے نے میرے کو اتنی پیاری توبہ کی تھی ہے, اے دی توبہ دی وجہ تو جنہ نے جنازہ پڑھے ہے میں سارے انو معاف کر دیتا ہے. وَبْكِي عَلَىٰ خَطِيَّتِكَ, بندہ گناہ کر کے معافی منگے. اللہ فرماندے نے سونیا کل گناہگار واقعی سی, میں ماننا گناہگار سی, لیکن اس بندے نے میرے کو توبہ ایڈی سونی کی تھی ہے, میں اس بندے دے جنازہ پڑھنے والے نو بھی معاف کر دیتا ہے. کوئی انج دی توبہ کرنے والا ساڑھے جو بھی شاید کو بن جائے. حضرات آ جاؤ رب دے سامنے, اللہ دی قسم بندہ آنسو بہا کے رب نو گل کرے, رب بڑی قدر کر دا جے, ایدی بھی قدر کیتی ہے رب ساڑھی بھی قدر کرے گا.